بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدًا عبده ورسوله. أما بعد فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. أرسله الله بالحق بشيرا ونذيرا بين يدي الساعة، وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولنبلونكم بشيء من الخوف والجوع ونقص من الأموال والأنفس والثمرات، وبشر الصابرين الذين إذا أصابتهم مصيبة قالوا إنا لله وإنا إليه راجعون. فقالت أم سلمة يا نبي الله أتحب ذلك أخرج، ثم لا تكلم أحد منهم كلمة حتى تخرج بدينك ولا تدعو حالك. صدق الله مولانا العظيم، وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين. या इलाही जब तक मेरे बदन में जान रहे, या इलाही जब तक मेरे बदन में जान रहे, मेरी ये तमन्ना है कि मेरे लब पे तेरा कुरान रहे। दर खोल दे मौला रहमत दे, दर खोल दे मौला रहमत दे। साडे ऐब गुनाह माफ चकर, कर करम दी बारिश हर कुते। साडे सीने बुग़्ज़ तो साफ चकर, महरूम न कर सानू रहमत तो, अज अपनी रहमत खास चकर। ये सच हा असी मुजरम हा,
پر تیرے بندے ہاں سانو معاف چکر۔ ہر قسم دی حمد و ثنا، تعریف، کبریائی، بڑائی، تمہیدات، تمجیدات، تخلیقات، وحدانیت اللہ وحدہ لا شریک دی ذات واسطے۔ کروڑہ درود و سلام امام الاولین والآخرین، امام المجاہدین والمتقین، امام الحرمین والقبلتین، و امام الحسن والحسین، و امامنا فی الجنہ، کل کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس دے رحمت بخشش دی دعا آل رسول، اہل بیت، اصحابہ کرام، تابعین نظام، ائمہ دین، محدثین، بزرگان دین رحمہم اللہ تبارک و اجمعین دے واسطے۔ مختصر حمد و ثنا تو بعد حضرت ام سلمہ رضی اللہ تعالی عنہا ام المؤمنین، میرے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے ازواج مطہرات کے اندروں چھٹی بیوی ہے۔ پہلی بیوی سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا، دوسرے نمبر تے سیدہ سودہ بنت زمعہ، تیسرے نمبر تے سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا، چوتھے نمبر تے حضرت حفصہ، اور پنجویں نمبر تے حضرت زینب بنت خزیمہ رضی اللہ تعالی عنہا، اور چھٹے نمبر تے سیدہ ام سلمہ رضی اللہ تعالی عنہا دے نال میرے محبوب پیغمبر نے نکاح فرمایا۔ سیدہ ام سلمہ رضی اللہ تعالی عنہا نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دی ازواج دی اندروں جس طرح سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا دا مقام اور مرتبہ ہے، اسی طرح ام المؤمنین سیدہ ام سلمہ رضی اللہ تعالی عنہا انہ دا مقام اور مرتبہ ہے۔ امہات المومنین دے اندروں دو گروہ سن، ایک دیاں سردار سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا، اور دوسرے گروپ دیاں سردار سیدہ ام سلمہ رضی اللہ تعالی عنہا سن۔ جدوں بھی دونوں گروپاں دے اندروں کسی نے کوئی نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال گفتگو یا خاص موقع تے کوئی بات کرنی ہوندی تو امہات المومنین انہاں دونوں نبی صلی اللہ علیہ وسلم دی ازواج دا سہارا لیا کر دے۔ ام سلمہ رضی اللہ تعالی عنہا انہاں دا نام ہند بنت ابی امیہ سہیل بن مغیرہ بن عبداللہ بن عمر بن مخزوم، ان مخزومی قبیلے دے اندروں ہے۔ انہاں دی کنیت ام سلمہ، والدہ قبیلہ بنو فراس دے اندروں عاتقہ بنت ربیہ بن مالک۔ ابو امیہ مکے دے مشہور تاجر سن، اور مخیر اور فیاض حضرات دے اندر انہاں دا تعلق ہے۔ جدوں بھی کسی قافلے دے نال تجارت واسطے جاندے تے پورے قافلے دی کفالت ابو امیہ کر دے، اور اسے واسطے انہاں نو ذات الراقب کیا جاندا ہے کہ قافلے والیاں دا انتظام کرنے والے۔ اسلام تو قبل ہی، نبی صلی اللہ علیہ وسلم دے بعثت تو قبل ہی انہاں دا انتقال ہو گیا، اور حضرت ام سلمہ رضی اللہ تعالی عنہا انہاں دا نکاح حضرت عبداللہ بن عبد الاسد انہاں دے نال نکاح ہویا، جنہیں مشہور نے ابو سلمہ دے نام تو۔ اے حضرت ام سلمہ دے چچا زاد پائی نے، اور میرے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے رضائی پائی بھی نے۔ حضرت ام سلمہ رضی اللہ تعالی عنہا اور حضرت ابو سلمہ انہاں دونوں نے ابتدا دے اندر ہی جس وقت میرے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے نبوت دا اعلان کیتا، آپ نے توحید کی دعوت دیتی، جس وقت پہلی دفعہ
میرے محبوب پیغمبر جناب محمد رسولullah صلی اللہ علیہ وسلم مکہ دے اندر کوہ صفا تے چڑھ جاندے نے۔ آقا علیہ السلام نے جڑا پہلا کلمہ توحید کیا، سب تو پہلی جڑی میرے محبوب پیغمبر نے توحید دی دعوت دیتی، انہاں دونوں میاں بیوی نے حضرت ام سلمہ اور حضرت ابو سلمہ دونوں نے میرے محبوب پیغمبر تے ایمان لیا کہ مسلمان ہو گئے۔ اور حضرت ابو سلمہ کیونکہ انہاں دا خاندان مشرک ہے، ام سلمہ دا خاندان بھی اکثر لوگ جڑے نے انہاں دے اندروں مشرک نے، تے انہاں نو مکے دے اندر تکالیف دتیاں جاندیاں کیونکہ انہاں نے اسلام نو قبول کر لیا۔ اور حضرت ابو سلمہ رضی اللہ تعالی عنہ پہلے ان اصحاب دے اندر شامل نے جنہاں نے حبشہ دی طرف ہجرت کی تھی۔ حضرت ابو سلمہ رضی اللہ تعالی عنہ ہجرت حبشہ کر کے کچھ وقت حبشہ دے اندر ہے، وہ تو پھر واپس آ کے پھر مکے دے اندر رہائش پذیر ہو گئے۔ پھر اللہ رب العالمین نے مدینے دی ہجرت دا حکم نازل فرما دیتا۔ مکے دے اندر مشرکین مکہ جڑے نے مسلمانہ تے ظلم و زیادتی کرنے والے نے، تے حضرت ابو سلمہ بھی اس حکم نو سن کے تے مکیوں مدینے دی طرف ہجرت کر گئے۔ جس وقت حضرت ابو سلمہ دی ہجرت دا پتہ چلیا تے انہاں دے خاندان نے انہاں دا ایک بیٹا سلمہ جنہاں نو پکڑ لیا، اور حضرت ام سلمہ اپنے خاندان دے اندر واپس چلے گئیاں۔ حضرت ابو سلمہ جڑے نے اے ہجرت کر کے مکہ مدینے چلے گئے۔ ام سلمہ رضی اللہ تعالی عنہ بچے دی جدائی دی وجہ تو اکثر پریشان رہا کر دیاں، اور ابدا مقام دے جا کے اکثر کلے بیٹھ کے رویا کر دیاں۔ ایک دن 7-8 دن گزر گئے سن۔ ایک دن انہاں دے قبیلے دے ایک نوجوان نے دیکھیا کہ ام سلمہ ابدا دے مقام تے کلیاں بیٹھ کے رو رہیاں نے۔ رون دی وجہ پوچھی، حضرت ام سلمہ نے دسیا کہ بیٹے دی جدائی ہے۔ اس نوجوان نے اپنے قبیلے والیاں نو جا کے دسیا کہ تسی اس عورت دے نال کیوں ظلم و زیادتی کر رہے ہو، انہاں دا بیٹا انہاں نو واپس لٹا دیو۔ جس وقت حضرت ابو سلمہ انہاں دے قبیلے نے حضرت ام سلمہ نو انہاں دا بیٹا واپس لٹا دیتا، تے حضرت ام سلمہ نے ایک دن پروگرام بنایا کہ اپنے خامد دی طرف مکہ مدینے دی طرف ہجرت کر جاواں، اور کلی حضرت ام سلمہ اپنے بیٹے نو نال لے کے ایک اونٹ تے سوار ہوئیاں اور مدینے دی طرف دا رخ کر لیا۔ حضرت ام سلمہ رضی اللہ تعالی عنہ جس وقت ہجرت کرنے واسطے مکے تو مدینے دا سفر شروع کر لیا، تنعیم دے مقام تے پہنچ دیا نے حضرت عثمان بن طلحہ رضی اللہ تعالی عنہ پوچھ دے نے، اے ام سلمہ کس طرف دا ارادہ رکھ دیا ہوئے؟ حضرت ام سلمہ فرمان لگیاں، میں اللہ دے پیغمبر دے شہر دی طرف مدینے دی طرف میں اپنے خامد دی طرف ہجرت کرنا چاہنیا۔ حضرت عثمان بن طلحہ فرما دے نے، اے ام سلمہ کلیاں جے تاڑے نال کوئی مرد موجود نہیں۔ حضرت ام سلمہ فرمان لگیا، اے عثمان میرے نال میرا اللہ اور میرا بیٹا موجود ہے، اسی مکے تو ہجرت کر کے مدینے دا سفر کر رہی ہیں۔ حضرت عثمان نے حضرت ام سلمہ دی اونٹنی دی نکیل پکڑی اور مدینے دا سفر شروع کر دیتا۔ حضرت ام سلمہ فرماندیاں نے جس وقت حضرت عثمان بن طلحہ نے میرے اونٹ دی نکیل پکڑی اور اونٹ نہ چلنا شروع کر دیتا، جس جگہ تے اونٹ تھک جاندا حضرت عثمان بن طلحہ اونٹ نو نیچے بٹھان دے، میں اونٹنی تو نیچے اتر جاندی آرام کر دے، ابو عثمان بھی کسی جگہ تے آرام کر دے، جدو اونٹ تے میں بیٹھ جاندی حضرت عثمان اس اونٹ دی نکیل نو پکڑ کے سفر دا دوبارہ آغاز کر دیں۔ حضرت ام سلمہ فرمانیہ نے کہ میں اتنا نیک اور پرہیزگار شخص
اپنی زندگی دے اندر اتنا ایماندار، اتنا تقوی والا، اتنا پرہیزگار شخص میں اپنی زندگی دے اندر نہیں دیکھیا۔ اور جس وقت مدینے دے قریب پہنچے، حضرت عثمان بن طلحہ فرمان لگے، اے ام سلمہ سامنے مدینے دی وادی نظر آ گئی ہے، تسی اپنے خامد دے کول چلے جاؤ۔ حضرت عثمان بن طلحہ مدینے دے قریب حضرت ام سلمہ نو چھوڑ کے واپس مکے دے اندر آ جاندے نے۔ حضرت ابو سلمہ رضی اللہ تعالی عنہ انہاں نے مکے دے اندر کفار دا مقابلہ کیتا، انہاں دے ظلم و زیادتیاں سائیاں۔ مدینے دے اندر قدم بقدم میرے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا ساتھ دیتا۔ حضرت ابو سلمہ رضی اللہ تعالیٰ عنہ میدان بدر دے اندر اسلام دے 313 جڑے سب تو پہلے سپاہ سالار سن، سب تو پہلے اسلام دے 313 مجاہدین، انہاں دے اندر حضرت ابو سلمہ عبداللہ بن عبدالاسد اس مارکے دے اندر محبوب پیغمبر دے نال شامل نے۔ پھر احد دے اندر 3 ہجری دے اندر احد دے اندر مشرکین مکہ دے مقابلے دے اندر کھڑے نے۔ احد دے اندر حضرت ابو سلمہ نو زخم لگ جاندا ہے، انہاں دے بازو تے تیر لگ جاندا ہے، جس وجہ تو انہاں دا ایک بازو رک جاندا ہے۔ حضرت ابو سلمہ انہاں نو زخم آ جاندا ہے، اور ایسے زخم دی وجہ تو 4 ہجری دے اندر جمادی الثانی دے مہینے دے اندر حضرت ابو سلمہ انتقال کر جاندے نے۔ اور ابو سلمہ دے انتقال دی خبر خود حضرت ام سلمہ رضی اللہ تعالی عنہ محبوب پیغمبر دے کول آندیاں نے، آ کے آقا علیہ السلام داسیاں نے، اے اللہ دے پیغمبر ابو سلمہ انتقال کر گئے۔ نبی مکرم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم انہاں دے گھر دے اندر آیا۔ گھر دے اندر جس وقت محبوب پیغمبر آئے، دیکھیا حضرت ابو سلمہ دیاں اکھاں کھلیاں نے۔ آقا علیہ السلام نے زبان دے دو الفاظ جاری نے، انا للہ و انا الیہ راجعون۔ آقا علیہ السلام نے حضرت ابو سلمہ دیاں اکھاں نو بند کیتا، اور اس بعد میرے محبوب پیغمبر دے ساتھیاں نے حضرت ابو سلمہ نو غسل دیتا۔ غسل دین تو بعد کفن پہنایا گیا۔ میرے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے حضرت ابو سلمہ دی نماز جنازہ پڑھائی۔ حضرت ابو سلمہ دی نماز جنازہ نبی صلی اللہ علیہ وسلم نے 9 تکبیرات دے نال نماز جنازہ نو پڑھایا۔ صحابہ کرام فرمان لگے، اے اللہ دے پیغمبر پہلے جتنے بھی جنازے پڑھائے گئے 4 تکبیرات دے نال نماز جنازہ پڑھائی گئی، کیا آپ بھول گئے ہو یا نیا حکم نازل ہو گئے؟ آقا علیہ السلام نے فرمایا، اے میرے صحابہ ابو سلمہ وہ شخص ہے جنہیں اسلام دیا دونوں ہجرتاں دے اندر شرکت کی تھی۔ ابو سلمہ وہ میرا رضائی پائیے جن نے جنگ بدر دے اندر شرکت کی تھی، جنگ احد دے اندر شرکت کی تھی۔ اگر ابو سلمہ واسطے 1000 تکبیر دے نال نماز جنازہ پڑھائی جاندی تے 1000 تکبیر بھی تھوڑی سی۔ حضرت ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ جس وقت ابو سلمہ انتقال کر گئے، اے حاملہ نے جس وقت بچہ پیدا ہو گیا، اے نادی عدت ختم ہو جاندی ہے۔ حضرت ابو سلمہ اور حضرت ام سلمہ اے نادا آپس کے اندر اتنا پیار ہے۔ ایک دن حضرت ابو سلمہ رضی اللہ تعالیٰ عنہ اپنے گھر دے اندر آئے، آقا علیہ السلام دی حدیث نو بیان کرنا شروع کیتا۔ حضرت ابو سلمہ فرماندے نے، آقا علیہ السلام نے فرمایا، حضرت ام سلمہ فرما دیا نے صحیح مسلم دے اندر روایت نقل ہے، انہو
سمع سلمة زوج النبي صلى الله عليه وسلم تقول سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول ما من عبد تصيبه مصيبة فيقول إنا لله وإنا إليه راجعون اللهم أجرني في مصیبتی واخلف لی خیرا منہا۔ حضرت ابو سلمہ فرمان لگے اے ام سلمہ میں اللہ دے پیغمبر دے کولوں ایک حدیث سن کے آیا، آقا علیہ السلام تے اللہ پاک نے قرآن نازل فرمایا، اللہ پاک نے سورۃ البقرہ دے دوسرے پارے دے اندر سورۃ البقرہ دی 152 نمبر آیت تو اللہ پاک نے قرآن نازل فرمایا یا ایوہا الذین آمنوا استعینوا بالصبر والصلاة ان اللہ مع الصابرین۔ اللہ پاک نے میرے محبوب پیغمبر دے قرآن نازل فرمایا یا ایوہا الذین آمنوا، اے لوگو جڑے ایمان لے آ چکے ہو، اے لوگو جڑے مسلمان ہو چکے ہو، استعینوا بالصبر والصلاة، اللہ دے کولو مدد طلب کرو صبر دے نال اور نماز نو ادا کر کے، ان اللہ مع الصابرین، بے شک اللہ پاک صبر کرنے والیاں نو پسند کر دے نے۔ ولا تقولوا لمن يقتل في سبيل الله اموات بل احياء ولكن لا تشعرون ولنبلونكم بشيء من الخوف والجوع ونقص من الاموال والانفس والثمرات۔ اللہ رب العالمین فرما دینے کائنات دے لوگوں، اللہ پاک کائنات دے لوگاں نو ازمایا کر دینے وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ۔ اللہ پاک کدی خوف دے نال بندیاں نو ازمایا کر دینے، وَالْجُوعِ کدی فاقے دے کے اللہ پاک بندے نو ازما دینے، وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ کدی اللہ پاک بندے دے کولوں مال لے کے بندے نو ازما دینے، والانفس والثمرات کدی اللہ پاک بندے دے نفس سے تکلیف پہنچا کے، کدی اللہ پاک رزق دے کے اللہ پاک بندے نو ازما دینے۔ وبشر الصابرین، اور اللہ پاک نے خوشخبری دیتی ہے صبر کرنے والیاں واسطے، الذین اذا اصابتهم مصیبت، جدو کسے بندے تے کوئی مصیبت پہنچ دیئے، قالوا انا للہ و انا الیہ راجعون۔ جدو بندے تے کوئی مصیبت پہنچ دیئے، بندہ اپنی زبان دے اندر الفاظ ادا کرنے والا ہوئے، انا للہ و انا الیہ راجعون۔ اے اللہ اے نعمت تو میں نو عطا فرمائی، اے اللہ اس دا بہتر نعم البدل عطا فرماؤ۔ حضرت ابو سلمہ فرمان دینے آقا علیہ السلام نے فرمایا ما من عبد تصیبہ مصیبت، جدو کسے بندے نو کوئی مصیبت پہنچ دیئے، فیقول انا للہ و انا الیہ راجعون، اللہم اجرنی فی مصیبتی وَخُلُفْ لِي خَيْرًا مِّنْهَا۔ اللہ جری پریشانی آئی ہے، اللہ جری تکلیف آئی ہے، اللہ اس پریشانی نو اس تکلیف نو تیری طرف لٹانا، اللہم اجرنی فی مصیبتی وَخُلُفْ لِي خَيْرًا مِّنْهَا، اللہ میں نوے دا بہتر نعم البدل عطا فرما۔
حضرت ابو سلمہ نے حضرت ام سلمہ نو نبی صلی اللہ علیہ وسلم دی حدیث سنائی. حضرت ام سلمہ فرمان لگیاں اے ابو سلمہ مینوں تاڈے نال بہت محبت ہے. گھر دے اندر میاں بیوی آپس دے اندر گفتگو کردے نے. حضرت ام سلمہ فرمان لگیاں اے ابو سلمہ اگر تسی میری زندگی دے اندر انتقال کر جاؤ گے, اگر تسی میری زندگی دے اندر انتقال کر جاؤ گے میں دوبارہ کسی دے نال نکاح نہیں کراں گی, کیونکہ میں سنیا ہے جیڑی عورت اپنے خامد دی وفات تو بعد اپنے بچیاں دی پرورش کر دیے اللہ پاک اس عورت کو جنت عطا فرما دیندے نے. ام سلمہ فرمان لگیاں اے ابو سلمہ میں دنیا دے اندر بھی تہاڈی بیوی اور قیامت والے دن جنت دے اندر بھی تہاڈی بیوی بننا پسند کراں گی. حضرت ابو سلمہ فرمان لگے اے ام سلمہ اگر میں تیری زندگی دے اندر انتقال کر گیا مر گیا میں اللہ دے کولوں دعا کرنا کہ اللہ میرے کو بہتر تینو خامد عطا فرما دے. حضرت ام سلمہ فرماندیاں نے وقت گزر گیا, حضرت ابو سلمہ انتقال کر جاندے نے. حضرت ام سلمہ فرماندیاں نے سنن نسائی دے اندر روایت نقل ہے جس وقت آقا علیہ السلام نو میں اپنے خامد دے وفات دی خبر دیتی آقا علیہ السلام آئے فرمان لگے ام سلمہ اللہ دے کولوں ایک کلمات پڑھ کے اللہ دے کولوں مدد طلب کر انا للہ و انا الیہ راجعون اللہم اجرنی فی مصیبتی وخلف لی خیرا منہا. اللہ یہ تکلیف تیری طرف لٹانیا اللہ مینوں بہتر نعم البدل عطا فرما. حضرت ام سلمہ فرماندیاں نے آقا علیہ السلام دا حکم ہے میں اس دعا نو کثرت دے نال پڑھنا شروع کر دیتا. ام سلمہ فرماندیاں نے جدوں میں دعا پڑھنی آ مینوں ابو سلمہ دی بات یاد آ جاندی ہے. سنن نسائی دے اندر امام نسائی نے اس حدیث کو ذکر فرمایا فلما توفى ابو سلمہ ذکرت الذی کان حدثنی. حضرت ام سلمہ فرماندیاں نے ابو سلمہ دی بات یاد آ گئی کان حدثنی جڑی انہاں نے مینوں محبوب پیغمبر دی حدیث بیان فرمائے. فقلت فلما اردت ان اقول اللهم انی خیرا منہ فی نفسی اعاس خیرا من ابی سلمہ. حضرت ام سلمہ فرماندیاں نے میں دعا کرنی ہے میرے دل دے اندر خیال آ جاندا ابو سلمہ نے فلاں موقع تے بات کہی سی کہ اگر میں تیری زندگی دے اندر انتقال کر گیا اللہ تینوں میرے نالوں بہتر خامد عطا فرما دے گا. حضرت ام سلمہ او عورت نے مدینے دے اندر ابو سلمہ جس وقت انتقال کر گئے 3 دن تو بعد غسل کیتا سر نو تیل لگایا کنگھی کیتی اچھا لباس پہنیا. مدینے دیا عورتاں کہن لگیاں اے ام سلمہ تیرے خاوند نو انتقال کیتے 3 دن ہوئے نے. حضرت ام سلمہ فرماندیاں نے جس میں محبوب دی تابعداری کرنے والی ہاں میرے محبوب نے حکم دیتا کوئی بھی کام 3 دن تو زیادہ نہیں منانا. خامد فوت ہو جائے بیٹا فوت ہو جائے باپ فوت ہو جائے غم دے 3 دن نے 4تھے دن غم نہیں منانا کیونکہ یہ میرے اللہ دے فیصلے نے. جڑا اس دنیا تے آیا ہے انہیں لوٹ کے واپس جانا ہے. جس کو اللہ نے پیدا فرمایا اللہ پاک نے اس سے موت کو مسلط کرنا ہے. حضرت ام سلمہ فرماندیاں نے محبوب پیغمبر دا حکم دعا پڑھنیا ابو سلمہ دے الفاظ یاد آ جاندے نے کہ اللہ بہتر خامد عطا فرمائے. دل دے اندر سوچنیا ابو سلمہ تو بہتر خامد اس دنیا دے اندر ہو سکتا جس وقت اللہ پاک نے بیٹا عطا فرما دیتا عدت ختم ہو گئے. سب تو پہلا نکاح دا پیغام ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے بھیجیا. حضرت ام سلمہ فرماندیاں نے حضرت ابو بکر صدیق دا نکاح دا پیغام آیا. اے میرے محبوب پیغمبر دی سنت ہے میرے محبوب پیغمبر دے صحاب دی سنت ہے جدوں کوئی کسی عورت دا خامد فوت ہو جاندا جدوں
وہ دی عدت مکمل ہو جاندی، عدت پوری ہو جاندی، 4 مہینے 10 دن گزر جاندے، وضع حمل ہو جاندا، پھر اس وقت میرے محبوب پیغمبر دے صحابہ نکاح دا پیغام بھیج دیا کرتے۔ حضرت ام سلمہ نو پہلا نکاح دا پیغام آیا حضرت ابو بکر صدیق دا۔ حضرت ام سلمہ فرما دیا نے میں انکار کر دیتا ہوں کیونکہ ابو سلمہ نالوں بہتر نظر نہیں آئے۔ حضرت ابو بکر صدیق کائنات دے اندر پوری کائنات دے نبیاں تو بعد سب تو افضل ترین ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے، لیکن حضرت ام سلمہ دا اپنا ایک ذہن سی، حضرت ابو بکر نے نکاح دا پیغام بھیجیا، ام سلمہ نے انکار کر دیتا۔ دوسرا نکاح دا پیغام حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے بھیجیا۔ حضرت عمر فاروق دی اس کائنات دے اندر مقام اور مرتبہ اعلیٰ، حضرت عمر فاروق دا عدل و انصاف سب تو اعلیٰ، حضرت عمر فاروق دے عدل و انصاف دیا مثالہ پوری کائنات دے اندر موجود نہیں، لیکن ام سلمہ نے حضرت عمر فاروق دا نکاح دا پیغام ٹھکرا دیتا۔ وقت گزریا، میرے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے حضرت ام سلمہ نو نکاح دا پیغام بھیجیا۔ حضرت ام سلمہ نے بڑیاں سخت شرطاں رکھ دیتی ہیں، 3 شرطاں حدیث کے اندر آندا ہے۔ حضرت ام سلمہ نے 3 شرطاں رکھیاں۔ حضرت ام سلمہ فرمان لگی اللہ دے پیغمبر میں بڑی غیرت والی عورت ہاں۔ آقا علیہ الصلوۃ والسلام فرمان لگے اے ام سلمہ تیری غیرت موجود رہے گی۔ دوسرے نمبر تے حضرت ام سلمہ فرمان لگیاں اے اللہ دے پیغمبر تہاڈا اور میری عمر دا بڑا فرق ہے۔ آقا علیہ الصلوۃ والسلام دے نال جس وقت ام سلمہ دا نکاح ہویا اس وقت حضرت ام سلمہ دی عمر 26 برس ہے اور آقا علیہ الصلوۃ والسلام دی عمر 56 برس ہے، 30 سال دا فرق ہے۔ آقا علیہ السلام فرمان لگے اے ام سلمہ شریعت نے کوئی فرق نہیں رکھیا، تیسرے شرط جڑی رکھیے آقا علیہ السلام فرمان لگیاں اے اللہ دے پیغمبر میں بچیاں والی عورت ہاں، میرے بچیاں دی کفالت بھی ہے۔ آقا علیہ السلام فرمان لگے اے ام سلمہ کوئی رکاوٹ نہیں ہوئے گی تو اپنے بچیاں دی پرورش کری۔ حضرت ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ جس وقت 3 شرطاں میرے محبوب پیغمبر دے سامنے رکھیاں، آقا علیہ السلام نے 3 شرطاں قبول فرما لیا۔ حضرت ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ انہاں دے بیٹے حضرت عمر انہاں نو کہن لگیاں اے عمر اٹھو محبوب پیغمبر دے نال نکاح دی تیاری کرو۔ حضرت ام سلمہ دا میرے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال نکاح 4 ہجری شوال دے مہینے دے اندر، جس طرح باقی ازواج مطہرات پہلیاں 5 بیویاں نو میرے محبوب پیغمبر نے 400 درہم 2 چکی دے پاٹ 1 چمڑے دا سرہانہ مہر دے اندر دیتا، اسی طرح ایک حجرہ یہ چیزاں سیدنا ام سلمہ رضی اللہ تعالی عنہ دے نال نکاح کیتا اور ام المومنین رضی اللہ تعالی عنہ بن گئی۔ حضرت ام سلمہ فرماندیاں نے ابو سلمہ دے انتقال تو بعد بڑیاں دعاواں کیتیاں اور جدوں میں دعا کر دی اللہ انا للہ و انا الیہ راجعون اللہم اجرنی فی مصیبتی واخلف لی خیرا منہا، جدوں میں دعا کر دی ابو سلمہ دی او بات میرے ذہن کے اندر آ جاندی کہ ابو سلمہ تو بہتر کون ہو سکتا ہے۔ پھر جس دن میرے محبوب پیغمبر دے نال نکاح ہویا اس دن ام سلمہ فرماندیاں نے اس دعا دا اصل معنی دا پتہ چلیا کہ دنیا دے اندر اللہ بہتر نعم البدل عطا فرما۔ حضرت ام سلمہ رضی اللہ تعالی عنہ اللہ پاک نے اتنی سمجھ اتنی غیرت عطا فرمائی، امہات المومنین دے اندروں 2 بیویاں میرے محبوب پیغمبر دیاں، ایک سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہ اور دوسری سیدہ ام سلمہ، صرف یہ دونوں بیویاں جنیاں میرے محبوب پیغمبر دے نال کسے معاملے تے گفتگو کرن دیا طاقت رکھ دیا سن،
اس تو علاوہ کسے بیوی دے اندر اتنی جرت نہ سی کہ محبوب پیغمبر دے نال ڈائریکٹ گفتگو کر لی جاندی. جدوں بھی کوئی معاملہ پیش آندا یا تے ام المؤمنین سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا محبوب پیغمبر دے نال گفتگو کر دیا یا سیدنا ام سلمہ ام المؤمنین رضی اللہ تعالی عنہ میرے محبوب پیغمبر دے نال گفتگو کر دی. اور ام المؤمنین سیدہ ام سلمہ انہاں دی زندگی دی اندر بڑا بہترین اے دعا اور قصہ جڑا علماء کرام نے صبر دے موضوع تے اللہ پاک نے جڑی یہ بات بیان فرمائی وبشر الصابرین صبر کرنے والے واسطے خوشخبری ہے. اللہ پاک نے فرمایا ان اللہ مع الصابرین میں صبر کرنے والے دے نال. اللہ پاک فرما دے نے ان اللہ یحب الصابرین میں صبر کرنے والے نو پسند کرنا. جیڑا بندہ صبر کرتا ہے اللہ دی رضا تے راضی ہو جاتا ہے. زندگی دے اندر انسان نو تکلیف آندیاں نے جس طرح اللہ پاک نے قرآن پاک دے اندر اعلان فرمایا وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ. اللہ پاک بندے نو ازماندے نے کسے قریبی دے انتقال دے نال. جس طرح ایک حدیث میرے ذہن دے اندر آگئی صحیح حدیث ہے بخاری شریف دے اندر حدیث قدسی ہے جدو کسی دا بیٹا چھوٹی عمر دے اندر انتقال کر جاندہ ہے اللہ پاک دے کول اے فرشتے اس دی روح لے کے جاندے نے کہ اللہ پاک اپنے فرشتیاں نو پوچھتے نے کیا میرے فرشتیوں کیا میرے بندے دے لختے جگر دی روح نو قبض کر آئے ہو. فرشتے کہتے جی اللہ اسی تیرے بندے دے لختے جگر دی روح نو قبض کر آئے ہیں. کہ اللہ پاک فرماندے نے اے میرے فرشتیوں جس وقت میرے بندے دے بیٹے دی روح نو قبض کیتا انتقال کر گیا اس وقت میرے بندے دی زبان تے الفاظ کی سن. اگر بندے نے ابتدائی طور تے انا للہ و انا الیہ راجعون پڑھے ہوں گے کہ فرشتے جا کے اللہ نو کہیں گے اللہ تیرے بندے تے جس وقت تکلیف آئی یہ زبان تے لفظ سن انا للہ و انا الیہ راجعون. اے اللہ تیرے بندے نے تکلیف دے اندر تیری حمد و ثنا نو بیان کیتا. اے اللہ تکلیف دے اندر تیرے بندے نے تیرے کولوں اس دا بہتر نعم البدل منگیا. اللہ پاک فرماندے نے اے میرے فرشتوں گواہ بن جاؤ قیامت والے دن جنت دے اندر انہوں ایک ایسا محل عطا کراں گا جیدہ نام ہوئے گا بیت الحمد شکر کرنے والے دا کر. یہ بندے نے صبر کیتا شکر کیتا قیامت والے دن اللہ پاک فرماندے نے تکلیف تے صبر کرنے والے انہوں محل عطا کر دے. اور زندگی دے اندر جدوں بھی تکلیف آئے پریشانی آئے یہ سبق ہے یہ سیرت ہے ساڑھے سمجھن دیا باتاں نے. جدوں بھی تکلیف آئے جس طرح نبی صلی اللہ علیہ وسلم مدینے دے اندر ایک رستے تو گزر رہے نے دیکھیا کہ ایک عورت قبر تے بیٹھی رو رہی ہے. آقا علیہ السلام نے فرمایا کہ صبر کر. یہ عورت کہنے لگی کہ اگر تاڑا بیٹا انتقال کیتا ہوندہ اور تانو پتا چلدا کہ بیٹے دی وفات تے کتنی تکلیف ہے تسی کدی میں نوے بات نہ کہندے. نبی صلی اللہ علیہ وسلم اگے گزر گئے. صحابہ کرام فرمان لگے اے بی بی کیا پتہ ہے تینوں صبر کرن دی تلقین کرنے والے کون نے؟ تے کہنے لگی میں نہیں جان دی. صحابہ کرام فرمان لگے اللہ دے پیغمبر نے دوڑی دوڑی مسجد نبوی دے اندر گئی اور آقا علیہ السلام نے فرمان لگی اے اللہ دے پیغمبر میں پہچان نہ سکی اے اللہ دے پیغمبر میں تکلیف تے صبر کرنے والی بن جاواں گی. آقا علیہ السلام نے فرمایا الصبر عند صدمۃ الاولی صبر او ہویا کر دے کہ ادھروں تکلیف آئے بندہ صبر کرنے والا ہوئے ادھروں تکلیف آئے بندے دی زبان دے اندروں الفاظ ہون انا للہ و انا الیہ راجعون. اللہم اجرنی فی مصیبتی واخلف لی خیرا منہا. اے اللہ یہ تیری نعمت سی تو واپس لے گیا اے اللہ ادا میں نو بہتر نعم البدل عطا فرما دے. صبر دا مقصد اے نہیں ہویا کردا بندہ رو رو کے اکھاں دے اندروں آنسو خشک ہو جان چیخو پکار کر کے گلا خشک ہو جائے اور بندے دی جسم دی سکت ختم ہو جائے اور بندہ کہ میں ہن صبر کرنے والا. صبر اے نہیں صبر تکلیف دے پہلے وقت جس طرح ام المؤمنین سیدہ ام سلمہ رضی اللہ تعالی عنہ انہاں دے خامد فوت ہوئے نبی صلی اللہ علیہ وسلم دے کول جا کے خبر دیتی اور نبی صلی اللہ علیہ وسلم نے آ کے ابو سلمہ دیاں اکھاں نو بند کیتا. اتنا بھی نہیں انتظار کیتا
کہ خامد یا اکھاں نو بند کر دیاں، فوراً نبی صلی اللہ علیہ وسلم دے کول گئیاں، نبی صلی اللہ علیہ وسلم نے آ کے اکھاں بند کیتیاں، 3 دن گزرے، دکھریاں کڑیاں گزریاں، غسل کیتا، اچھے کپڑے پہنے، مدینے والا نے باتاں کیتیاں، لیکن ام سلمہ فرمان لگیاں کہ میں جس نبی دی امتی ہیں انہیں فرمایا 3 دن تو زیادہ دکھ نہیں کر سکتا۔ اس سیرت ہے سیدنا ام سلمہ دی، اس واسطے زندگی دے اندر انسان تے دکھ اور تکلیف آندے نے، اس سبق ہے ساڈے واسطے کہ تکلیف آئے پہلے مرحلے دے اندر صرف زبان دے اندروں انا للہ و انا الیہ راجعون یہ الفاظ نکلنے چاہیے نے، کیونکہ جس وقت نبی صلی اللہ علیہ وسلم دے بیٹے ابراہیم انتقال کر گئے، محبوب پیغمبر دی گود دے اندر بیٹے نے، اکھاں دے اندروں آنسو جاری نے، محبوب پیغمبر خاموش نے، بیٹے دے چہرے نو دیکھ رہے نے، داڑھی مبارک آنسواں نال تر ہو گئی۔ صحابہ کرام فرمان لگے اے اللہ دے پیغمبر خود صبر دی تلقین کر دیو، اج بے صبر ہو گئے۔ آقا فرماندے نے انہاں اکھاں تے میرا وس نہیں، صبر دا مقصد یہ ہے کہ ہر حالت دے اندر اللہ دا شکر ادا کرنا، تکلیف آ جانا بڑی بات نہیں، اولاد دا اس دنیا تو چلے جانا بڑی بات نہیں، والدین دا اس دنیا تو رخصت ہو جانا بڑی بات نہیں، سب تو بڑی بات یہ ہے کہ جس وقت تکلیف آئے زبان دے اندروں کوئی ایسا لفظ نہ نکلے، اگر نکلے کہ لفظ نکلن انا للہ و انا الیہ راجعون، اللہم اجرنی فی مصیبتی واخلف لی خیرا منہا، واقول قولی ھذا استغفر اللہ لی و لکم۔